انشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ورزقا وتمتع فیہا طویلا. یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. یا صاحب الزمان ادرکنا ولا تغلقنا بے حق جدتک فاطمۃ الزہرا. پاک سین دی ذات تے سارے اچھی صلوات پڑھو. یا کاشف الکرب عن وجہ الحسین بے حق اخیک الحسین علیہ السلام. یا باب الحویج یا حجاب ام المسائل. یا محمد ادرکنی یا علی ادرکنی یا حسن حسین ادرکنی یا ابا الفضل العباس علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ. میرا اللہ عبادت قبول فرما. رحیم اللہ کریم اللہ چودہ دا عظیم اللہ ستار اللہ غفار اللہ جبار اللہ قہار اللہ. مالک بانیان مجلس دا پر خلوص سفیدہ بچھایا حسین دی پاک اماں اپنے پاک تہرہ دربارے قبول فرما. تسی اپنی تعداد ہی ویکھ لو اور آمین دی آواز ہی ویکھ لو. دعاواں دی قبولیت دی سند مجلس حسین. جڑا بندہ گھروں ٹر کے آیا یقیناً کوئی نہ کوئی دعا دل وچ لے کے آیا. تو میرے خیال نال یہ ایسا در ہے جتھے دعا رد نہیں میں تو میں دعا تواڈے واسطے منگ رہا ہوں. سارے اتنی اونچی آمین تا آکھو جو نال والا مومن تواڈی آمین دی آواز سنے. مالک مومنین دیاں پریشانیاں دور فرما. اور جب بھی چند بندے نہیں شامل ہوئے سارے شامل ہو جاؤ. دعا تواڈے واسطے منگ رہا. مالک بیماراں نوں صحت یابی عطا فرما. تواڈے مرحومین دے مالک درجات بلند فرما. میرے پیر و مرشد سید نجم الحسن نجو شاہ صاحب دے مالک درجات بلند فرما. بانیان مجلس جناب منیر جعفری صاحب دا پر خلوص سفیدہ بچھایا حسین دی پاک اماں قبول فرما. مالک اہل خانہ نال آباد و شاد فرما. بانیان مجلس دے گھر دے خاندان دے جتنے بھی مرحوم ہیں میرا اللہ حسین علیہ السلام دے قدمہ جگہ عطا فرما. ملک ممتاز چوہان صاحب دی مالک زندگی دراز فرما. تسی جتنے بھی عزادار بزرگ جوان بچے ادرات علیہ صف تے بیٹھے ہو مالک تھوڑی ساریاں شرعی نیک حاجات پورے فرما. جتنی اونچی آمین آکھ سکدے آکھو تواڈے واسطے دعا ہے. مالک تواڈیاں تمام دیاں تمام دعاواں آج دے دن دا صدقہ پوریاں فرما. ایک واری ہاتھ چاہو تواڈے اپنے امام نو ساتھ مراں. جس نو اپنے وارث دا انتظار ہے وہ ہاتھ چاہے ہاتھ اٹھا چاہو. مالک اللہ اسی وارث دے ہوندیاں بے وارث ہیں. ساڑھے پردے والے حقیقی وارث دا اے ہنے ظہور فرما. مالک اساں غریبانوں گنہگارانوں اس قابل بنا جو سائیں دی زیارت مشرف ہو سکے. مالک سانو نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما. مالک سان سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما. مالک سانو اونج بنا جی میں ساڑھے وارث چاندہ. معاشر دے میدان اچ علی و بطول سان ویکھن تے فخر نہ لاکھنے میرا شیعہ پہ آندہ. مالک ایسا عمل کرن دی توفیق عطا فرما. میرا مالک اے جتنے میری مجلس بزرگ بیٹھے ہیں چٹی داری والے بیٹھے ہیں انہاں بزرگاں دا سایہ ساڑھے سراں تے قائم و دائم فرما. ساڑھی قوم دا ساسا ہے. مالک سانو بزرگاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما. کیونکہ تساں جان دے ہو جنہ قوماں بزرگاں دا حیا نہیں کیتا وہ قوماں غرق ہو گئے. مالک بزرگاں دا سایہ سلامت رکھ.
اتنی اونچی صلوات پڑھو دعاواں قبول ہو جانا. اجازت ذکر پاک شروع کروں. آخری موقع ہے، وقت بھی کافی ہو گیا، تھوڑا بھی احساس ہے، وقت کا بھی احساس ہے، تو مجلس بھی پڑھنی ہے. میرا دل ہے بھئی رلا ملا کے ہر شے پوری بھی ہو جائے تو عبادت بھی مکمل ہو جائے، کیونکہ پورے دن دا جڑا وہ نتیجہ ہوتا ہے وہ بانی دے دل اور دماغ دے وچ اختتام ہوتا ہے. کوئی کام ہی ہوئے وہ دا اختتام اچھا ہو جائے. تسی بھی میرے خیال ہے اسے نتیجے واسطے بیٹھے ہو بھئی جنازے نو مونڈا دے کے جاؤ. بالکل سونا ماحول، جنت وقت ماحول. بس جتھے جتھے بیٹھے ہوئے کہ قدم اگے آ جاؤ. نیاز حسین ذرا گل جلدی پہنچ جا سی. نیاز حسین سارے بندے تھوڑے درمیان جڑا فاصلہ ہے اس نو پور کر لو. ادھرے بندے بھی میرے سردار سارے نظر اللہ تے نیاز حسین ذکر دی خاطر تکلیف کرے. ذرا سارے بندے اٹھ کے اگاں آ جاؤ. نیاز حسین تھوڑے درمیان فاصلہ نظر نہ آوے، بس تھوڑے سارے کوشش کرے. سارے بندے تھوڑا تسی بھی کوشش کرے تھوڑا سارا جلدی نال، وقت بھی ضائع نہ ہوئے تے ماحول بھی سونا. اچھا ٹھیک ہے. ادھرے بندے تھوڑے اگاں آ جاؤ تھوڑے نال. سونا ماحول بن گیا. کوشش کرو جی میں جڑ کے بیٹھے ہو ان جڑ کے صلوات پڑھو. ایک گزارش کریں گے، سارے میرے سرداراں دا آرڈر ہے ذکر پاک شروع کریں. گزارش یہ ہے، ریکویسٹ یہ ہے بھئی صلوات دی زحمت تو اس وجہ تو دویندی ہے بھئی جیڑے بندے ساڑھے ذکر تے تنقید کر رہے ہیں انہاں نے اس گل دا پتہ چل جاوے جو جنہ دے ذکر دی ابتدا درود ہے انہاں دا ذکر کیسا ہو سی. مہربانی سن بزرگ وسطرہ میں جوان ماتمیہ دی مالک قدم قدم دے محافظت فرما ہے. کیونکہ اللہ پڑھتا ہے انہاں تے درود پڑھتا ہے نا اللہ. ایمان والے پڑھتے ہیں تے بے ایمانوں تو حکم ہی نہیں. کوشش کرو جتنے تھوڑے ذہن چ مالک بلند ہیں اتنی بلند صلوات پڑھو. سونا ماحول ہے. مالک تھوڑیاں نیک آسا مراداں پوریاں فرما دے. مجلس دا بالکل اختتامی فرائض بلکہ آخری مداح خانہ میں بادشاہ مدن نوکر ذاکر تو میں آکھ نہیں سکتا کیونکہ جس حسین دا ذاکر اللہ ہوئے میری اتنی جرات ہی نہیں. میں تو ڈیوٹی کر سکتا، نوکری کر سکتا تھوڑے سامنے. انہاں زاداراں دی نوکری کر لوں ہے بڑی گل. ذاکر حسین دا اللہ ہے. جتنے حسینی بیٹھے ہو حلالی موالی بیٹھے ہو سارے حسینی بیٹھے ہو سارے حلالی موالی بیٹھے ہو. 70 میں ایک آکھاں فضیلت حسین دی اس دی قیمت چاہیے عزت دار لوگوں کو. اور اس تو بڑا عزت دار کوئی نہیں ہوندا جیڑا عزت داران دا ذکر سن کے تے بولے. ٹھیک ہے نا سی. تے کائنات انہاں تو بڑا عزت دار کوئی نہیں. تے تسی سارے عزت داران دے منن والے ہو. لفظ میں آکھن لگا پہلا کائنات تو نہیں، میری زندگی تو زیادہ قیمتی پیارا لفظ ہے. تسی پتہ نہیں کیڑے رنگ نال وصول کرے سو. لفظ تھوڑیاں پیاریاں سماعتاں دے حوالے کرن لگا. قیمت چاہیے، قیمت پیسیاں دے رنگ وچ نہیں دعا دے رنگ وچ چاہیے. سطر شروع کرن لگا میں پیادا اللہ دی بھری کائنات وچ. جڑا بندہ حسینی ہے وہ ہاتھ چاہ کے حسین نو سلام کرسی تے پھر مجلس جنت بن ویسی. میں پیادا اللہ دی بھری کائنات وچ جہ جیا کوئی نہ ہوئے اس نو حسین ابن علی یاد ہے. ہاتھ سارے چاہو، ہاتھ سارے چاہ کے حسین نو سلام کر لو. خیرات بنی دی پئی ہے لینی تو آپ ہے. خیرات تقسیم ہو رہی ہے لینی تو آپ. مہربانی سے مہربانی مالک تھوڑی ڈیوٹی قبول فرما. ویکھنا ہن آسے پاسے نہیں، آسے پاسے ویکھن نال عبادت ضائع ہو رہی. بالکل بالکل میں 2-4 سطرہ فضیلت دیاں اودے بعد مسائل پڑھساں. اللہ دی بھری کائنات وچ
ਜਿਹ ਜਿਹਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਨੂੰ ਨਾਮੇ ਹੁਸੈਨ ਸੋਹਣਾ ਤੇ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਨਾਮੇ ਹੁਸੈਨ ਦੀ ਗੂੰਜ ਆਵੇ। ਅੱਲਾ ਦੀ ਭਰੀ ਕਾਇਨਾਤ ਜਿਹ ਜਿਹਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਨੂੰ ਹੁਸੈਨ ਆਤੇ ਲਫ਼ਜ਼ ਦੁਆ ਅਕਸਾਂ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਥ ਨਹੀਂ ਚਾਹ ਸਕਿਆ ਹੁਣ ਉਹ ਵੀ ਬੰਦਾ ਹੱਥ ਚਾਵੇ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰੇ, ਕਿਉਂਕਿ ਸਲਾਮ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹੈ। ਮੈਂ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਦੀ ਭਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਜਿਹ ਜਿਹਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਨੂੰ ਹੁਸੈਨ ਆ ਦੇਣ ਤੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਜਿਹੜਾ ਜੰਗਲ ਨੂੰ ਖਰੀਦ ਕਰੇ ਫਿਰ ਉਸ ਨੂੰ ਮੁਅੱਲਾ ਬਣਾਵੇ ਉਸ ਨੂੰ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਆ ਦੇਣ। ਹੱਥ ਸਾਰੇ ਚਾਇਆ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਹੱਥ ਮੁਹਤਾਜ ਹੈ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਦਾ ਤੇ ਹੱਥ ਸਾਰੇ ਚਾਹ ਕੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰੋ। ہر بندے دا ہاتھ بلند ہو گیا حسین نو ہر بندہ سلام جی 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 بزرگاں دے اتنے بڑے بڑے لوگاں دے ہاتھ بلند ہو گیا۔ پہلا لفظ آکھیا سائیں اللہ دی بھری کائنات جہ جیا کوئی نہ ہوے اس نو حسین آدم تساں بھی بولنا ہے میرے نال جہ جیا کوئی نہ ہوے اس نو حسین آدم نام حسین سارے چاہنے جے حسین سارے دا امام ہے سارے رل کے عبادت کرنی اللہ دی بھری کائنات جہ جیا کوئی نہ ہوے اس نو حسین آدم دعا لفظ میں کہ جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین ابن علی آدم تے کتنا تیرا پھیپھڑا کم کرتا ہے کتنی تیرے اندر پاور ہے طاقت ہے فضیلت حسین ابن علی دی سطر سن کے زمین تے بے کے بندہ مل جاوے تے پچا جاوے۔ میں پہلا لفظ کہ اللہ دی بھری کائنات جہ جیا کوئی نہ ہووے اس نو حسین آدم دعا لفظ میں کہ جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین آدم۔ ہن قرآن پڑھنے لگا تے قرآن دی تائید وچ ہر بندہ ہاتھ چاوے ہر بندے دی زبان حرکت کرے۔ میں آکھے جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین ابن علی آدن تے میں پیادا جس نو ہر نبی آکھے بس اس نو خدا آدن تے جس نو خدا آکھے بس۔ سبحان اللہ، ہر ہاتھ بلند ہو نہیں گیا بھائی کیا بات ہے، جنت نہیں بنا دی تھی تساں جی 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 نوکر ہو گیا صحیح نوکر ہو گیا جی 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 صحیح جی تواڈی کیا بات ہے، انہاں زاداراں دی کیا بات ہے، تسی بھی ہاتھ چالو مہربانی سے مہربانی اللہ ہاتھ سلامت رہے جی جی ذریعہ جی جی تواڈی کیا بات ہے تواڈی کیا بات ہے تھوڑی ساری میک دی آواز دے اللہ دی بھری کائنات جہ جیا کوئی نہ ہو اس نو حسین آدم دو اللہ میرے نال دہراویا جی جیڑا جنگل نو خرید کر کے پھر اس نو معلّہ بناوے اس نو نہیں سارے نہیں آکھیا سارے بولو جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین آدن۔ اور تواڈی عزتاں دی قسم ہے سارے عزت دار لوگو تواڈیاں عزتاں مالک قائم رکھے تواڈیاں عزتاں دی قسم ہے قرآن میں پڑھیا تے ہر بندہ بولیا بھئی پتہ لگدا پیا بھئی منن والے کھڑا پڑھدا بھئی اللہ صرف اے نہیں آکھیا بھئی حسین بس کر میں تیرے تے راضی ہاں جس نو ہر نبی آکھے بس اس نو خدا دین تے جس نو خدا آکھے بس۔ تواڈی کیا بات ہے تواڈی کیا بات ہے عزاداراں کی کیا بزرگاں جوان جس نو ہر نبی آکھے بس اس نو خدا دے تے جس نو خدا آکھے بس اس نو حسین ابن علی آدن تے اللہ صرف اے نہیں آکھیا بھی بس کر حسین میں تیرے تے راضی ہاں قرآن پڑھ سان دے تائید ہر بندہ بولے تواڈی عزتاں دی قسم ہے بزرگ تو دعا لے سان تے جواناں تو داد لے سان اللہ صرف اے نہیں آکھیا بھئی بس کر حسین میں تیرے تے راضی ہاں اللہ پیادا ہے اے نفس مطمئنہ تو میرے تے راضی ہو میں تو تیرے تے راضی ہوں بھئی کیا بات ہے ہاتھ ہر بندے چاہنا ہے جی جس دا ہاتھ محتاج ہے حسین ابن علی دا وہ بندہ ہاتھ چاہے۔ پہلا لفظ میں آکھے ایک بری دہراؤ میرے نال تے کائنات تو قیمتی ستر توڑے حوالے کرنا۔ پہلا لفظ میں آکھے جہ جیا کوئی نہ ہووے اس نو حسین آدن سارے بولے بھئی دو لفظ میں آکھے جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین ابن علی آدن تروے لفظ میں آکھے جس نو ہر نبی آکھے بس اس نو خدا آدن تے جس نو خدا آکھے بس اس نو حسین آدن۔ اگلے دے میں جیلم دا ملک جی علاقہ ہی دھنیالہ سادات ایک جگہ ہی اے لفظ میں ترے آکھیں ہون تو مجمع دا معیار سماعت چیک کرنا کتنا بیدار مجمع بیٹھے۔ اگلے دن جیلم دا علاقہ ہی بھائی جان دھنیالہ سادات جگہ دنائی اس طرح 17 میں پڑھیاں ممبر تے ایک سید بیٹھا ہے جنہ دا نام ہے بابا ملنگ شاہ جی پوری ایمانداری دے نال میں انہاں دا نام لے لیا مالک انہوں نے صحت و سلامتی عطا فرماوے۔ اے 17 میں پڑھیاں تے سید اٹھی کھڑے ہو سکیا تنویر باس کمال دیاں 17 آنکھیاں نہیں لیکن میں سیدہ جتھے پورے ملک چے 17 تو پڑھے نا پھر ایک
سطر میں سید دی طرف ودا کی آکھی پھر اپنے مجمع دی داد اور دعا دا اثر ہی ویکھی جنت تو دوبالا ماحول بن جاسی میں کہ 10 سیدزادہ ممبر دی قسمیں توڑیاں عزتاں دی قسمیں سیدہ ہی تے گل بھی وڈی کر گیا جڑا بندہ نہ بول سکیا میں دکھ لے کے جاسا ہر بندہ حسین نو سلام کرے سیدہ ہی تے گل بھی توڑی عزت دی قسمیں وڈی کر گئے انہاں کہا 3 لفظ تیری طرفوں 1 لفظ میری طرفوں میں کہ 10 سیدزادہ انہاں کہا 3 لفظ تو آکھیں جہجیا کوئی نہ ہووے اس نو حسین آدن 2 لفظ تو آکھیں جڑا جنگل نو خرید کرے اس نو مولا بناوے اس نو حسین آدن 3 لفظ تو آکھیں جس نو ہر نبی آکھے بس اس نو خدا دین تے جس نو خدا آکھے بس اس نو حسین آدن انہاں کہا 3 لفظ تیری طرفوں 1 لفظ میں سیدی طرفوں پھر داد و دعا دا اثر ویکھے میں کہ 10 سیدزادہ انہاں کہا جتھے عقیدے والے مومن تے عزادار جوان بزرگ بیٹھے ہوئے نا انہاں نو میں سیدی طرفوں 1 لفظ آکھی میں کہ 10 سیدزادہ انہاں کہا ایو لفظ آکھی جندے پورے قافلے دے وچ کوئی ایک بھی رضی اللہ نہ ہوئے اس نو حسین ابن علی جڑا ہاتھ نہیں چاہ سکے وہ شیعہ بندہ نہیں شیعہ بندے دا ہاتھ بلند ہونا چاہیے جی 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 نوکر ہو گیا صحیح خادم ہو گیا ملک جی نوکر ہو گیا جنت نہیں بن گئی کون آدھا تھکے بیٹھے نہیں شیعہ جی جی نوکر ہیں بھائی جائے توڑی کیا بات ہے بھائی کیا بات ہے حق ادا کر دیتا نہیں آئی جی نوکر ہیں توڑی کیا بات ہے سلامت رہو دعا فرما رہے ہو اے میرے سردار پیچھے والے سردار دعا فرما رہے ہو جی ادھلے میرے سردار جیندے پورے قافلے دے وچ کوئی ایک بھی رضی اللہ نہ ہوگی اس نو حسین ابن علی آتے ہیں او خدا دے بندے آئینا دا تا حری علیہ السلام ہے جنہاں نو توں رضی اللہ دا پھر دیں انہاں دیتے نوکری علیہ السلام ہے انہاں دے درزی علیہ السلام ہے بولو جی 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 نوکرہ صحیح نوکرہ اتنا سونا تسا جنت تو دوبالا ماحول بنا دیتا ہے 1 سطر دا حکم ہویا یہ میں بار بار ہر جاتے پڑھی ہے لیکن پورے ملک ہی یہ سطر میری پہچان بنی سائیاں بڑے انعامات نال بڑی حوصلہ افزائی نال بڑی پذیرائی نال نوازیا تے تواڈے کولوں انعام نہ منگدا فقط دعا میرا حق بنے تے او تے حق بندا ہے نا میرا چپ کر گئے وہ تو صحیح حق بندا ہے نا میرا پھر دعا اگر وہ میرا حق بنے تے او بھی ریتی پاس ہونے والا میں ذاکر ہی نہیں بہن تے بھرا دی مہر لگی ہے تے پھر میں ممبر تے آیا انج نہیں جس تے مدینے والے راضی ہوندے نے او ایتھے آندا اے عام جا نہیں اے عام ممبر نہیں ممبر رسول ہے اس ممبر واسطے نبی سکھدے رہے جی جتھے ساڑھے جائے گناہگار آوے یہ حسین دی ماں دی کریمی جی یہ میں نے صحیح اے پتر دی شان ہے جڑی میں کھڑا پڑھدا اس سے حسین ابن علی دا پیو تے میری سمجھ چاہ سکتا ہے بولو چپ کر گئے ہو آخری ذاکر جڑا ہوندے نا صحیح آخری ذاکر انہوں ظاہری طور تے ایک نقصان ہوندے وہ نقصان ہوندے بھئی داد تھوڑی بچ ونجے تے جڑی شے تھوڑی بچ ونجے وہ لبدی بھی پھر تھوڑی ٹھیک ہے تے پھر میری مجلس اچتا ڈبل مزین بھئی بندے نیندری کریں دے پر مجلس ہی سن دے پھر یہ میں نے صحیح تو میرا جرم تو کوئی نہیں بھئی میں کم از کم 4-5 مجلساں پڑھ کے آیا بیٹھا تے میں فٹ کھڑا توڑے سامنے وہ حسین دی ماں دی کریمی ٹھیک ہے نا صحیح تے تھوڑا سارا میری میری جاگ پو آتے ترلا ہی ہے سارے ایک منی سارے حیدری ساؤنڈ والا بھائی بھی بالکل ساتھ دے رہا ہے اور تھکاوٹ دا احساس ہی نہیں ہو رہا بالکل اتنے عزت دار چہرے دیکھ لیں تے بالکل حد ہوئی پئی ہے لیکن ایک سطر میں پڑھنی ہے بانی مجلس کا حکم ہے تے اے تو تمہیں پتہ ہے ذاکر بانی دی اگر نہ مننے تے ذاکر گھر تیں رات روندا ویندا ہے جی باہر ٹکرنا تسے ہوندا ہے نا سان تے بس اے تواڈے میرے پیار دیاں گلاں تواڈے ساڈے پیار دیاں گلاں تے سطر میں ایسی حوالے کرے سا بندہ ہووے جیندا جاگدا بندہ ملک جی ساہ لیندا ہووے تے ہو نہیں سکدا بندہ زمین مل بنے پھر اے سطر شروع کرن تو پہلے میں اے لفظ آدھا بھئی زمین نال ویلڈ ہو اگر ذکر جتنی پاور تے تاثیر ہوئی نا تیرا دل پسلیاں چیر کے ہتھیلی تے آ کے علی علی نہ کرے میں پاکاں دا بوآ پہ نہیں آئی نہیں ہاں فقط بندہ انصاف پسند بن کے بیٹھا ہوگی انصاف پسند امام دے منن والے لوگ ٹھیک ہے نا صحیح توجہ ہے ساتھ ریمن دا وعدہ کر دیو انعام نہ منگدا کوئی شے نہ منگدا ساتھ دین دیو میرے والے پاسے ویک سو تو ساتھ دے سو
میرے والے پاسے ویکھو ساتھ دیون دا وعدہ کر دیو. چلو گل شروع پہ کردا جی 2-2.5 منٹ دی گل ہے لیکن تساں جاگ کے سننی ہے تے میں جتھے تھوڑی ویسا اگلی مجلس تک تواڈے واسطے دعا کردا جاساں جواناں بزرگاں واسطے. بالخصوص اس سطر تے میں بزرگاں تو دعا لے ساں اور جواناں تو داد لے ساں. میں آدا اتنی بڑی عظمت دا مالک علی تیری میری سمجھ چاہ سکدا ہے؟ بولو نا یار, نہیں آ سکدا. علی مولا سخی نہیں, پوری ذمہ داری نہ سونی تائید ہے پہنچ گئے ہو تو سلام ہے میرا بھائی جان. علی مولا سخی نہیں, علی کریم ہے. بھائی کیا بات ہے بزرگوں, سلام ہے تو انہوں اوکھی سطر تے میرے نال سفر کیتا نے. ہاں اتنے اس رات دے اس پیر پہ وینا ہی عظیم عبادت ہے. لیکن ملک جی میں سطر پڑھساں تو سب مجمع چو بندہ میں ڈھونڈ کے وکھاونا ہے جیڑا بیٹھا بھی ہے تے وہ بول نہیں سکیا, ہوتی زبان حرکت نہیں کیتی. نال والے بندے دا کم ہے جی میں وہ گڈی چل دی نا تے آدھے بھائی نال والا بندہ ویکھ لو بھی پورے سیٹاں تے نال والے بندے دا کم ہے, اگر کوئی سامی بن جائے تو اس نو جگا لو. ہاں یہ تہاڈی ڈیوٹی شامل ہے. علی مولا سخی نہیں, ماتمیوں اے ماتمیاں واسطے سطر ہے. علی سخی نہیں, علی سارے بولو اونچی آواز نال اپنی تعداد ہی ویکھو. علی سخی نہیں, علی کریم ہے. اجا بھی سارے نہیں بولے, اگلی سطر پڑھساں تاں جو سارے بول سوتے. علی سخی نہیں, علی کریم ہے. چلو بابا جی جیڑا بندہ نہیں بولیا بھائی جان بزرگو ہن بول پوسی. سخی کس نو آدن تے کریم کس نو آدن؟ میں آدا سخی اس نو آدن جیڑا خود بھی کھاوے. ہاں ہاں ٹھیک ہے بولو عبادت کرو یار. سخی اس نو آدن جیڑا خود بھی کھاوے. بولو بیاں کوئی دے وے کتنی تو چپ دا روزہ رکھی بیٹھے. میں پیادا سخی اس نو آدن جیڑا خود بھی کھاوے تے بیاں کوئی دے وے توڑی چپ دی قسم. کریم اس نو آدن جیڑا خود نہ کھاوے. اور بابا علی ہن مولوی دی سمجھ تا نہیں نہ سکدا. علم ضرورت بھائی علی دا دروازہ, علم ضرورت بھائی علی دا دروازہ, زہد ضرورت بھائی علی دا دروازہ, تقوی ضرورت بھائی علی دا دروازہ, سبدے بہارن دی ضرورت بھائی علی دا دروازہ, پانی روانگی دی ضرورت بھائی علی دا دروازہ, ہواواں نہ چلن دی ضرورت بھائی علی دا دروازہ, سبدے بہارن دی ضرورت بھائی تعالی دا دروازہ, جنت سجاون دی ضرورت بھائی تعالی دا دروازہ, دوزخ نو بجھاون دی ضرورت بھائی تعالی دا دروازہ, سلیمان بن داؤد نو مندری نال حکومت کرن دی ضرورت بھائی تعالی دا دروازہ, الیاس نو ترضی بنے تساں ساتھ دیون دا وعدہ کیتا تے پھر میں سطر شروع کیتی ہے. ساؤنڈ والا بھی ساتھ دے سی تے مجلس جنت بن وے سی. میں پیدا جبریل نو استاد دی ضرورت بھائی تعالی دا دروازہ, الیاس نو درزی بنن دی ضرورت بھائی تعالی دا دروازہ, یوسف نو کھوے ضرورت بھائی تعالی دا دروازہ, موسی نو کوہ طور تے ضرورت بھائی تعالی دا دروازہ, مریم نو بیت المقدس ضرورت بھائی تعالی دا دروازہ, یونس نو مچھلی دے پیٹ ضرورت بھائی علی والے نال گل ہے, یونس نو مچھلی دے پیٹ ضرورت بھائی علی دا دروازہ, مالک ابن مغیرہ نو ضرورت بھائی تعالی دا دروازہ, لوط نو بحر الموت ضرورت بھائی تعالی دا دروازہ, 1,26,000 پیمرن ضرورت بھائی تعالی دا دروازہ. سنے میں پیادا اللہ نے ہجرت دی رات ضرورت بھائی تعالی دا دروازہ, محمد مباہلے ضرورت بھائی تعالی دا دروازہ, قابل گوہر ضرورت بھائی تعالی دا دروازہ, زہران شد کتنا کوئی کنجوس بندہ جڑا فضیلت علی دی سطر سن کے جاتے چھپ بیٹھے. میں پیادا زہران شوہ دی ضرورت بھائی تعالی دا دروازہ, قابل گوہر دی ضرورت بھائی تعالی دا دروازہ, مالک ابن مغیرہ ضرورت بھائی علی دا دروازہ, ذوالقرنین ضرورت بھائی علی دا دروازہ جڑا اجا تک نہیں بولیا زمین نال بیٹھو. میں پیادا قرآن نو اپنے فخر دی ضرورت بھائی تعالی دا دروازہ, جبریل نو استاد جڑا ہاتھ نہیں چاہ سکے وہ علی کو نہیں منگا. میں پیادا جبریل نو استاد دی ضرورت بھائی علی دا دروازہ, الیاس نو درزی بنن دی ضرورت بھائی تعالی دا دروازہ. مطلب یہ مجمع چو بندہ وکھاونے اج پورے ماتمی پیرا تے کھلوسن تے سطر مکمل کرے سا. میں پیادا لوط نو بحر الموت دی ضرورت بھائی تعالی دا دروازہ, ذوالقرنین دی ضرورت بھائی تعالی دا دروازہ جڑا اج تک نہیں بول سکیا سرچا. میں پیادا سلیمان فارسی نو داڑھی نال بہاری دے من دی ضرورت بھائی تعالی دا دروازہ, جبریل نو استاد دی ضرورت بھائی تعالی دا دروازہ, مالک ابن مغیرہ دی ضرورت بھائی تعالی دا ادھر سردار. او تو ایڈی کٹھی داد لن چاہیے نہیں, ایڈی کسی داد تو اپنے رکھ جیبے سنبھال کے اتنی بڑی فضیلت علی دی سطر تیرے حوالے کرا. تو زمین کے بہکے زمین والے بنجے میں ساتھی نے چھوڑ دیا سر جاؤ حلالیو. میں پیادا عمران خان نو سنے میں پیادا عمران خان نو وزیر اعظم بنا دی ضرورت بھائی تعالی دا دروازہ, تو ریت رو ضرورت بھائی علی دا دروازہ, زبور رو ضرورت بھائی تعالی دا دروازہ, انجیل رو ضرورت بھائی علی. او چودھری صدی دا مسلمان علی کہندے دروازے تے چل کے نہیں گئے, پوری کائنات علی دے دروازے تے خود چل کے آئیے. میں آدھا محمد علی دے منہ تے, عزت علی دے منہ تے, شہادت علی دے منہ تے, طہارت علی دے منہ تے, مسجد علی دے منہ تے, کعبہ علی دے منہ تے, رضوان علی دے منہ تے. میں آدھا علی کہندے دروازے تے چل کے نہیں گئے, مہر لگ گئی اٹھویں امام دی. علی کہندے دروازے تے چل کے نہیں گئے, مہر لگ گئی اٹھویں امام دی. ہر بندہ علی دے دروازے تے
میرا آواز چھکدا پیا. پچھلے سردار راضی ہو گیا, صحیح راضی ہو گیا تھوڑی تائید تو صدقے. زمانہ علی دے بوہے تے سیکرٹری صاحب مالک تھوڑی عبادت قبول فرماوے, مجلس جنت نہیں بن گئی, مالک تو صحت و سلامتی عطا فرماوے. 70 اگا میں آکھنی زمانہ علی دے بوہے تے, تھوڑی سونی چپ دی قسم علی میسم دے بوہے تے. زمانہ علی دے بوہے تے, علی میسم دے بوہے تے. ملک جی میں اگلے دن مجلس پڑھی ہے جامرہ شریف, سارے جان دے ہو, موتیاں علی سرکار جان دے ہو نا سارے, اب بول پیا کرو یار, جان دے ہو سارے جامرہ شریف چکوالے موتیاں علی سرکار. اتھے میں مجلس پڑھی تے یہ 70 میں پڑھی. جڑے بندے نو نہیں پتا شاید میں چلو دس چھوڑے نا بھی میں چھڑا ذاکر نہیں ہاں, 3 سال درس ہی پڑھے ہوئے ہاں, قرآن دا حافظ ہاں, مکمل واجبات دا پابند ہاں. اے 70 بھائی جان میں ممبر تھے بزرگوں آکے تے میرے بعد مولا صحت و سلامتی عطا فرماوے بابا منظور شاہ کوٹ ادو والا سنے ہوئے نہیں بولو, وہ بیٹھے وہ ٹھیک کھڑے تے انہاں آکھیا تنویر عباس پہلا مولا دمادہ خان ہے جنہوں میں ویکھیا بھی جڑا اتنے نام پکائی بدائے. میں کہا یہ علی بادشاہ دی کریمی ہے, وہ کریمی اتنے انہیں دے فضائلی اتنے, میرے جے کئی گناہگار اتنے کئی ہزار ہاں نا پکا لمن پھر ہی علی دی فضیلت نہیں مکدی. وہ ٹھیک کھڑے تو انہیں ایک 70 رکھی ہے, 70 پوری ایمانداری نال میں انہوں دا نام لے لیا, مالک صحت و سلامتی عطا فرماوے. انہوں دا لفظ وہ ممبر تے آگے میک تے آگے انہیں ایک 70 رکھی, انہوں نے کہا اے لفظ تیری طرف اتنا بڑا, ایک چھوٹا جا لفظ میری طرف تے حد ہو گئی سی. پورا جھامرہ پیرا تے کھلو گیا تے کتنی منٹ واہ واہ داد دے ہوندی رہی سبحان اللہ تے ماشاءاللہ. انہوں نے کہا بھی تنویر عباس اتنی بڑی عظمت دا مالک علی بندہ او میرے نال بولے جڑا جیندہ ہے, ہاں موئے بندے نال گل ہی نہیں تے او سر چاوے. انہاں کہا اتنی بڑی عظمت دا مالک علی صرف میسم دے دروازے تے ونج کے کھجوراں نہ وچیندے. میسم دے دروازے جڑا بندہ چپ رہ گیا میں دکھ لے کے جا سا بھئی جس علی نو سلام نہ کیتا. انہاں کہا اتنی بڑی عظمت دا مالک علی صرف میسم دے دروازے تے ونج کے بہ کے کھجوراں نہ وچیندے. میسم دے پاسے دے کے آدے ان میسم دنیا چاہندی ہے جو اسا علی نال پیار کروں, میں علی چاہنا میں میسم نال پیار کروں. جڑا ہاتھ نہیں چاہ سکیا پتہ نہیں وہ بندہ لین کی آیا مجلس سے, جڑا علی دی فضیلت ہاتھ ہی نہیں چاہ سکیا. جی جی نوکر ہو گیا سائیں, خادم ہو گیا سائیں, جی دعا فرما رہے ہو, دعا فرما رہے ہو. اے میرے سردار دنیا چاہندی ہے جو اسا علی نال پیار کروں, میں علی چاہنا میں میسم نال پیار کروں. ایک نویں جی گل ہے بالکل فریش گل, بالکل 0 میٹر گل. ہو سکتا ہے بزرگاں سنی ہوئی ہوئے تے جوانہ ہو سکتا نہ سنی ہوئے, اگر آنکھوں تے پہنچا چھوڑا. اے میرا پیغام ہے, مجلس میں پڑھ لئیے, مجلس میں وہ پیچھے تک میرے سرداران دی داد اور دعا آ گئی ہے, میں مجلس میں پڑھ لئیے بس. اے پیغام ہے سن, اے میں آنکھوں تے پہنچا لوں گل تاریخ دی ہو سی, آخری گل ہے میری فضائل دی گل بالکل نمی, اس وجہ تو پہنچا رہے ہیں ورنہ مجلس میری ہو گئی. 1 منٹ دی گل برداشت کر لو لیکن گل نمی ہو سی, بٹھا چھوڑے نا ویکھنا میرے پاس ادھر نہیں ویکھنا, گل نمی ہو سی. فضائل دی آخری گل تے جڑا بندہ اس گل تے نہ بولیا تے میں اس کو کھڑا کر کے تو اس کو سوال کرے چھے. ساڑھا حق بنتا ہے نا, نیت ذاکران دے امتحان لین دیو کدی تو ساڑھا ہی حق بنتا ہے بے اسی توڑے تے, اتنا تو ہے نا ساڑھا دعویٰ توڑے تے. بولو ایک دوئے نال یار سارے حسینی ہیں نا تے چنگی گل ہے بھئی ہر بندہ عبادت کرے. فضائل دی سترے فضائل دے رنگ دی سننی بہت لطف حاصل. تو سا میرے حق ایک دعا کرے سو, داد اس تو بڑی نہیں ہو سکتی کیونکہ بندہ وہ
ذہن بھی نہیں رکھ سکتا کہ اتنی بڑی داد دے بعد پھر فوراً اتنی بڑی داد، لیکن اگر دے چھڑے سو تو کمال ہو جاسی، معجزہ ہو جاسی، ہاں حوصلہ افزائی ہو جاسی ساری تے تھوڑی عبادت ہو جاسی۔ اے فرماؤ بھجن اج تائیں تساں سارے نال گل ہے میری، اج تائیں تساں کوئی ایسا میت ڈٹھا ہے جیڑا غسل دیون والا کو آکھے رک ونجو میں اپنے غسل دے واسطے پانی بھر لیا ہوں؟ میں ایک جاد بہ گئے سارے آج تائیں پانی نہ بھر لیا ہوں؟ وہ ویکھیا نہیں جڑے چپ کر کے بیٹھے ہو تساں ویکھیا نہیں؟ ویکھیا سارے نہیں ویکھیا، میں ہی نہیں ویکھیا تو بولو تو صحیح، ہاں گل ڈراون والی ہے۔ آج تائیں کوئی میت، میں پہلے آکھے گل نویں اسی ہن لکھ لو، نوٹ کر لو، کتاب دا نام ہے امام اور امت، لکھن والے علامہ ہلی سی، بک دا نام ہی دس چھوڑا ہے، رائٹر دا نام ہی دس چھوڑا ہے تاکہ کوئی بندہ بعد اعتراض بھی نہ کر سکے۔ کتاب دا نام ہی دس چھوڑا ہے، رائٹر دا نام ہی بزرگ دس چھوڑا ہے۔ ہن گل سن، گل نویں ہوئی تے پھر تساں دعوت اور دعا این دیونی جی میرا حق بنے۔ آج تائیں کوئی ایسا میت جیڑا غسل دیون والا کو آکھے رک ونجو میں اپنے غسل دے واسطے پانی بھر لیا، وہ کوئی میت اٹھدا ہے، کوئی بولدا ہے، کوئی ٹردا ہے، مسکرا چھوڑو، مسکرا چھوڑو یار، مولا دی قسم مسکرانا بھی عبادت ہے، فضائل سن کے مسکرانا بھی عبادت ہے، مسکراندے رہو۔ میں نے پتہ تو نیند آئی ہوئی ہے، پتہ ہے میں نیند آئی ہوئی ہے، ہاں لیکن چلو او پچھلے سردار تھوڑا سارا سونا ماحول دوسرا بنایا ہوا ہے جی، بھئی میت اٹھدا ہے، کوئی بولیندا ہے۔ ایک مزے والی گل سناواں تو تواڈے اور اپنے پیار دی گل، ادھر بھئی میں ادھر ہی ویکھنا ہے، میں نہیں ویکھنا ہے، ہاں تواڈے تے اپنے پیار دی گل دسن لگا۔ ملک جی میرا عزادارو بھائی جان ایک کلاس فیلو آئی، اسی کٹھے پڑھتے رہے سکول کالج میں، اس کے بعد وہ پھر گورنمنٹ دی جاب پہ چلا گیا تے میں بادشاہ حسین دی نوکری چ آ گیا تے اس نوکری دی تو چس ہی وکری ہے، مولا دی قسم ہے، ڈی ایس پی، ایس پی، ڈی پی او، ڈی سی، وہ بندہ کوئی نہیں بچ گیا پاکستان سوائے عمران خان دے، جس ساری گڈی کا دروازہ نہ کھولیا ہوئے تو اس کھولنا بھی کوئی نہیں، وہ تو تمہیں پتہ ہے۔ جی ہاں جی ہاں جی ہاں، اس نوکری دا لطف اتنا ہے، بادشاہ حسین کریم بھی اتنا ہے، ساڑھے جے گناہگار بندے بھی کار چاہ کے باندھ دیں جنہوں نے کول سائیکل ہی نہیں، پھر حد نہیں ہو گئی، اتنا بڑا کریم ہے حسین، اتنا بڑا لجپال ہے حسین۔ میرا وہ کلاس فیلو آئی دوست آئی تے وہ پھر گورنمنٹ دی جاب پہ چلا گیا، میں بادشاہ حسین دی نوکری، ہوں کوئی 6 مہینے ہو گئے میں ملے اسلام آباد، اس آخیا عالوی صاحب تسی سٹڈی مکمل کرن دے بعد ادھے آ گئے تو میں اپنے ادھے لگا گیا، تو ایک دینی جا سوال ہے، لطف لینا بھی گل کا، سارے مجمع لطف لینا، نیندر پٹی ویسے، میں کہ دس، اس آکے دینی سوال ہے تو جواب تسی دے سکتے ہو، میں کہ دس، اس آکے گزارش ہے بھئی میرے ابے اور فرشتہ ڈٹھا ہے، بڑا سوال کیتا بھئی حد نے کر دیتی، مسکرا چھوڑو، فضائل مسکرانا عبادت نہیں، کیا کیا میرے ابے اور بھائی جان فرشتہ ڈٹھا ہے، گل تاریخ دی اسی، میرے ابے اور فرشتہ ڈٹھا ہے، میں کہ مڑ ابے نو لایا میں ہی تیرا ابا ویکھاں، نہیں گل لگا ہے تساں لطف لینا ہے جس تے اس آکھیا میرے ابے اور فرشتہ ڈٹھا ہے، میں کہ ابے نو لایا مڑ میں ہی تیرا ابا ویکھاں، اس آکھیا ناراض نہ ہویا جداں دا ابے اور فرشتہ ڈٹھا ہے اساں ابا نہیں ڈٹھا۔ او بندیا خدا دیا جس فرشتہ ویکھنے اس کو جیندیا رہنا ہے جی، تو تاں تواڈے کول سوال پہ کردا بھی میت کسے ڈٹھا ہے، اٹھدا کہیں ٹردا ڈٹھا ہے، میت کو بولدا ہے، میں تاریخ دا لفظ اکساں بھئی حق میرا دیونا نے، انصاف پسند امام دے منن والے لوگ ہو، گل نویں ہوے ہو سی تاریخ دی، میں کتاب دا نام ہی رائٹر دا نام ہی دس چھوڑیا بھائی جان، تے پھر حق بندا تواڈے مجمع دا، میں قیمت دے میں دعا دے رنگ وچ بھائی، ہاں میت کو اٹھدا ہے، بولو ایک باری کوئی اٹھدا ہے،
کوئی ٹردا ہے کوئی بولیندا ہے کسے نال گل کریندا ہے دو امام روایت کرندے نے کوفے دے شہر 38 ہجری آئی کی رمضان آئی اساں جدا بابے علی نو غسل دے دی تیاری پہ کردے اخبارو دروازے تو دستک آئی حسنین کریمین سیدین سبتین کوفے دے پانی نال بابے علی نو غسل نہیں دیونا باہر آؤ میرے اس تو پانی دی بھریاں مشکل آؤ حسن تے حسین سے نساں بھج پیاں دروازے تے دے دے کہ ایک جوان ہے جنے چہرے تے نقاب ہے مشکل لہ گئی جوان واپس ونجن لگا ہے حسن آدھے ذرا چہرے تو نقاب پہ ہٹا سادے بابے دے غسل دے واسطے پانی لے آون والا ہے کون جوان چہرے تو کپڑا ہٹائے حسن حسین دا چہرہ دے کے دا بیا کون ہو سکتا ہے خود ساڈا بابا علی ابن ابی طالب بھائی کیا بات ہے حد کر دیتی نے بھائی او پچھلے سردار میرے ادھرے سردار مہربانی صحیح ممنون ہو گیا انہاں ذرا کنٹرول کرو جی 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 تواڈیاں زندگیاں میں صحیح تواڈیاں زندگیاں جی نوکر ہے ممنون ہو گیا بھیا کون ہو سکتا ہے خود ساڈا بابا علی ابن ابی طالب اس ویلے حسن مولا حیران ہو کے ہیں بابا یہ اندر ہی تساں اوئے ہوئے اندر ہی تساں تے باہر ہی تساں پر میں پریشان نہیں ہونا میں کو سنجانو میں علی ہوں وہ جڑا پتراں دی سمجھ وچ نہیں آندا وہ تیری میری سمجھ وچ آ سکتا ہے راضی ہو سونا ماحول ہو گیا اتنی بڑی عظمت کا مالک علی کتنی عزت ہے میرے مرشد علی دی بولو بھجن تھوڑی عزت ہے بیٹھ جاؤ بھائی فضائل چلو اپنی مرضی نال سنیا نے نصائب واسطے یہ صبح دے بیٹھے ہی میں نصائب کتنی عزت ہے میرے مرشد علی دی بھجن بڑی عزت تھوڑی عزت بولو بولیا کرو بڑی عزت اور اٹھوالا لے آؤ شریف تے عزت دار عزادارو یہ لفظ تو صحیح سمجھنا ہے میں ادرانا عزت ہمیشہ اسے دی ہوندی ہے جہاں کوئی خرچ ہو جائے عزت ہمیشہ اسے دی ہوندی ہے جہاں کوئی خرچ ہو جائے ایک باری سارا مجمع میں بول کے ہائی کر کے جواب دو کتنا خرچ ہے میرے مرشد علی دا بولو تھوڑا سا بریک ہو سکتا ہے کتنا خرچ ہے بڑا خرچ ہے بھجن بہت بڑا خرچ ہے 70 میں آکھاں کہ تمہارا مجمع کتنی ہائے کرے تے 70 دا حق ادا ہوئے توجہ میرے پاس رکھنی یہ نہیں بیٹھنا چلو تے ہر بندے دی عبادت ہو جائے میرا یہ یقین ہے ممتاز جی کہ جڑا بندہ ادرات لے تھے بیٹھے ہو بیٹھے رومن واسطے اتنا میں یقین ہے کہ ہن میں سبب پیدا کرنے تورے عبادت واسطے میں کوشش کرے سن شام علی بی بی تو تیرے حصے دی ہانج پنساں منگ سن میں تو منگ ہی سکتا رونا تو تیں آپ ہے تے بزرگاں دا ایک لفظ یاد آ گیا تے یقیناً تواڈے مزاجاں دا لفظ ہے بزرگاں دے ہوندے رومنا ہی اپنی عقبت لئی زینب تے کوئی احسان نہیں او میں دارین قربان کراں کتنا خرچ ہے میرے مرشد علی دا ایک سوال دا جواب دے سارے میرے اپنے ہو سارے شیعہ ہو کوئی سنی ہو سارے من بھی بول کے جواب دیو دیکھنا میرے پاس ہے تو میرے دیکھو بزرگو میرے چلو چھوڑ کتنا خرچ ہے تھوڑا خرچ ہے بولو بڑا خرچ ہے 70 میں آکھاں تے سارے دی مشترکہ ہے نکلے میں پیاداں دھیاں رولیاں تے علی دیاں پتر رولن تے علی دے ایک سوال دا جواب دے سارے بول کے یہ جڑا 28 رجب نو وسط مدینہ چھوڑ کے ٹرے آئے کہندہ پتر ہے بولو نا علی بادشاہ دا صرف اتھے گل مک ونجیا تے شیعہ کدی لینا نعرہ لا کے مٹیاں تے بہ کے وسط گرن چھوڑ کے ہائے تے وین کر کے کدی نہ رومے نا
صرف وطن چھڑایا ہوئے نے، صرف وطن چھڑایا نے، مولا دی قسم ہے جنازہ تیرہ نال چایا نے۔ او میں صدقے ہوں، صدقے بابا صدقے، ٹھیک ہے نا سائیں، جنازہ تیرہ نال چایا۔ جس غریب دا آج میں کو حکم لیتا نے، میرے خیال ہے کر کائنات خدا دی دے وچ حسین تو بڑا غریب کوئی نہیں۔ انہاں مسلمانہ اتنا ماریا ہے تیرے مرشد حسین نو، اتنا ماریا ہے، اتنا ماریا ہے، اتنا ماریا ہے، مار مار کے مار ہی چھوڑیا ہے، اتنا ماریا ہے، بڑا ماریا ہے، بہت ماریا ہے۔ او میں دارین قربان کران، میرے دیکھو بھائی، میرے دیکھو سارے میرے دیکھو، چلو بڑا ماریا ہے۔ سارا دن پتران دیاں، بھیراواں دیاں، مہماناں دیاں، نادانا تے جوانا دیاں لاشاں چا چا تھکا ہویا حسین۔ میرے خیال ہے جائیں ہائے نہیں کی تھی، اس نے سمجھ نہیں آئی لفظ کی۔ جی جی نوکراں بھائی جان، نوکراں توڑا خادم ہو گیا جس بندے اوکھی صدر پہ میرے نال ساتھ کیتا۔ سارا دن پتران دیاں، بھیراواں دیاں، مہمانہ نادانہ تے جوانا دی۔ منیر جعفری صاحب کا حکم آئی بھئی پچھلے سال ہی میں کو آکھا نے بھئی جان دے پچھلے سال میں بیمار آسو بھئی آندے سال تو شبیر ساری برامت کرامنی، میں کہ جی میں تو منگی سکتا رومنا تے نہ آتا تے رو کے کسے تے احسان تے ہے نہیں، یہ تیرا میرا ذریعہ نجات بن جانا۔ بزرگاں دا ایک لفظ آکھاں، ایک لفظ میں آکھاں بزرگاں دا تے یقیناً من یقین ہے ہر بندے دی آنکھیں چاسو آ جاسی، ہر بندے دی عبادت آ جاسی۔ اے بزرگ ذاکر بابا نیاز حسین شاہ بیلال بسم اللہ دا ثواب ہو گیا، وہ پڑھتے ہیں جس لئے کربلا دا غریب کربلا دے میدان وچ لاشاں ودا چاہندا ہی نا، یہ سوکھی گل نہیں، جڑے چپ کر گئے ہو یہ سوکھی گل نہیں۔ لفظ اگا ہے بھائی جان توڑے آنسووں دی قسم ہے، میں بیدا پیا ہر بندے دے آنکھ آنسو ہے، ہر بندہ عبادت کر رہے ہیں، لفظ اگا ہے جس تے پورے مجمع دی بے وس آئی نکل سی، وہ آدھے ہیں جس لئے کربلا دا غریب کربلا دے میدان وچ لاشاں ودا چاہندا ہی نہ، اس لئے حسین دے سر تے غربت دا سایہ ہا، حسین دے سر تے غربت دا۔ میرے خیال میں سمجھا ہی نہیں سکیا، یقیناً میرے سمجھاونے چ کمی ہو سکتی ہے، تیرے سمجھیں نہیں ملک جی معاف کر دینا، تسی سخت نہیں سن دے، میں سخت پڑھتا ہی نہیں، لیکن میں اگر اتنے لکاواں نہ تو یزید دی وکالت کرتا، لکا نہ سکتا، میں معافی مانگتا، اتنے بڑے سردار دا میں ذاکر ہاں، میں تساں ساریاں دے پیراں تے ہاتھ رکھ کے توڑا مہمان ہاں، حسین دے واسطے نال توڑا مہمان ہاں، تے میں منت پیا کردا جے تاریخ نو ویا تے میں کدی نہ پڑھا ہاں۔ میرے خیال ہے تو لفظ سائے دی سمجھ ہی نہیں آئی، لفظ غربت دے سائے دی سمجھ نہیں، پوچھو میرے کو تنویر عباس ایک کی آکھے کیڑا سایہ ہا حسین دے سر تے غربت دا، کتنی دعائیں کریں تے ستر دا حق ادا ہوئے۔ بابا نیاز حسین شاہ فرمیندہ راندا جس لئے حسین کربلا دا غریب کربلا دے میدان چاہ کے پتر دا پوچھ دا ہا، کوئی سجیوں تماچا مرین دا ہا، کوئی حسین نو کھبیاں مرین دا ہا، رو رو کے آدھا جواب دے میری اکھی دا نور مک۔ اللہ مان جے سائے نہیں کیتی وہ کچھ نہیں لگدا حسین دا، یار لفظ ہی ہوندے پتھر تا نہیں ہوندے۔ میں صدقے ہوں ماں جی جی نوکرو نوکر بھائی جان نوکراں سونے آنسو نکل آئے، بس ہو نہ گئی عبادت اتنی کوئی ڈھیل لگ دی ہے، یہ عزادار تا بیٹھے ہی رومن واسطے، ہاں ہر عزادار رومن واسطے بیٹھے، میں صدقے ہوں ماں چاچا جی دھیاں تے پردے ہونے جڑے ہائے کر کے بیٹھے، ہائے سارے کیتی کرو، ہائے توڑے بس چوندی ہے بس۔ میرا امام آیا 6 کناتا پیدل عبور کیتیاں تے 7ویں دن اندر آ کے کھڑ گئے، ایک لفظ آکھاں میں جی سر چاہو جنہ رومنا ہے، میں تفصیل نہ لکھ 2:17 پڑھنا چاہنا تھا ہی میں بینڈ کرے سا، ایک زخمی پیر چاہ کے
ایک زخمی پیر چا کے حسین نے رکاب وچ پایا. ہائے تواڈیاں دھیاں دے پردے ہوویں جنہاں اوکھی سطر تے ہائی کیتی جواناں دا حق بندا یار تواڈی ہائی مظلوم دے ممبر تے آوے. ایک زخمی پیر چا کے حسین نے رکاب وچ پایا. لفظ سمجھیا نے تے مسلے تے ہائی نکل سیا. اسے پیر دے اوتے زور دے کے میرے امام نے کوشش تا کیتی ہے جو میں زین ذل جناح دے اوتے سوال ہوواں تواڈی ہائی دی قسم ہے ممبر دی قسم ہے ہاتھ چھٹ گیا اس پیر ہی نکل گیا آسے پاسے دے کے آدا ہے اکبر عباس میں کلا سوار پیا ہوندا مینوں سوار کراون والا کوئی نہیں رہ گیا. سبحان اللہ یار کیا بات ہے کتنی روحانیت ہے مجلس سے. بچے بھی روندے پین بزرگ روندے پین جوان جی نوکراں بھائی جان نوکراں جوانی سلام جی بھائی نوکر ہاں آواز آندا میں سوار کراون والا کوئی نہیں رہ گیا. بس تساں جھولی دراز کرو تو میں بیان کراں. ہاں کوئی نہیں رہ گیا میں چڑھاون والا. میں ہر کینو سوار کرایا ہے مینوں سوار کراون والا ہے کوئی نہیں رہ گیا. ہاں مولا دی قسم ہے بزرگ ذاکر پڑھ دیاں اجائیں لفظ مکے کوئی نہیں. کنڈ پیچھے ایک ہاتھ آیا ہے بی بی حقل مار گیا دی چاڑا زخمی بہن چڑا میں آئی ہے. زخمی بہن آد دی بھائی وال بہن یار کیا بات ہے تھوڑی روحانیت دی. آج کچھ منگ لویا ہے ایک جڑا رات لے بیٹھا ہے ایک دعا منگ کیوں کی جی نوکراں بھیجاں اوکھی گردن پھیری اکبر دے بابے میں سنسیوں تے بہن بھرا دیاں چاند گلاں سنو اس دے بعد میں بہن کراں. بی بی بھرا دے پاسے لے کے دی حسین جی آلیا بہن. بی بی آدھی حسین چپ کر کے نہ لمے چپ کر کے نہ لمے. جڑے غازی دے مرید ہو ہن تواڈی ہائے نکل ویسی جس لے بہن آکھیا نا بھی چپ کر کے نہ لمے تے ایک دو حملے بھی کھاویں ضرور. اس لئے ٹھڈا ساہ بھرے اکبر دے بابے تے رو رو کے پیادہ ہے اوکھے ویلے آکھے عباس دے بعد تلوار چامنی تا نہیں چاہی دی. ہائے کر چھوڑو سارے ایک بری ہائے کر چھوڑو. حسین دے نام تے سارے ہائے کر چھوڑو. سارے حسین دی غریبی تے ہائے کر چھوڑو. حسین دی مظلومیت تے ہائے کر چھوڑو. عباس دے بعد تلوار نہیں چامنی چاہیے. چلو اگر تو آدھی ہی تو میں لڑدا. میرا امام میدان چاہے سارے لڑ چھوڑ کہ تو میں کم از کم آدھے گھنٹے کا مضمون چھوڑ گیا. غریب میدان چاہے پہلا حملہ کیتا تے فوجاں نس گئیں. میرا امام آدھے کھلو کے لڑو میرا بستہ باغ اجاڑا نے میرا اکبر مارا نے میرے قاسم دی لاش تے گھوڑے بجائے میرا بڑا نقصان کیتا نے. کھلو کے لڑو کوئی قریب نہیں ہوتا. سونی جنگ ودا کریندا بھائی جان. ہن جڑے ہاتھ بدی بیٹھے کھولو نیاز حسین ناراض نہیں ہونا. ہن جھولی دراز کرو نیاز حسین جھولی دراز کرو جڑا منگن آیا. سونی جنگ ودا کریندا سونی جنگ ودا کریندا. اچانک حسین دے گھوڑے دا گزر ہویا لاشاں دے وچوں. ایو لفظ ہے اگر تیری سمجھ چاہ گیا تو مسلح تے رو سے میں حقیر دے حق کی دعا کرے سے. سونی اکبر دا بابا جنگ ودا کریندا ہا. اچانک حسین دے گھوڑے دا بھائی جان گزر ہوئے لاشاں دے وچوں. اشارہ میں کرنا نام نہیں چاہنا. جڑے عباس دے مرید ہو توڑی ہائے دسے سی تھے تے علماء والے دا مرید بیٹھے سونی جنگ ودا کریندا ہا. اچانک حسین دے گھوڑے دا گزر ہوئے لاشاں دے وچوں کیڑا بندہ سی جندی بے بس ہائے نہ نکل سی. میں پیادا ایک ایسی لاش دے کولوں حسین دا گھوڑا گزرے جندے بازو نال کوئی نہ ہے. بغیر بازوਆਂ دے غازی دی لاش کھڑی ہو گئی ہے تے کپے ہوئے گل چوں آواز آئی ہے جے لڑنا ہی آوی ایک حملے دی اجازت نوکر نو دیوے ہا. وات میں ویکھا میرے اکبر نو برچھی کون مریندا ہے میرے قاسم دی لاش تے گھوڑے کیویں. اللہ مان حوصلے نال ہو جوانی سلامت جی نوکراں صحیح ایک حملے دی اجازت نوکر نو دیوے ہا. جی نوکراں تھوڑی ہائے قبول ہو گئے. وات میں ویکھا ہاں میرے اکبر نو برچھی کون مریندا ہے میرے قاسم دی لاش تے گھوڑے. سونی جنگ ودا کریندا. بس میں وین دے قریب آ گیا. سونا تسی آ گئے ہو رل آئے ہو میرے نال جی سونی جنگ کریندا. اچانک میرے امام نو خوشبو عصمت محسوس ہوئی. آسے پاسے دیکھ کے دن اماں اماں جیو میرا کربلا دا غریب بچڑا. ہائے میں تو لفظ ہی آگ سکتا ادا کر سکتا. رومنا تے آپ جس لئے آکھے نا جیو میرا کربلا دا غریب بچڑا. غریب آدھے اماں آ گئے ہو
बीबी आदि हुसैन मैं तेरी जंग वेखण ना आई। लफ समझे अभी, लफ समझे जवानों, जिथे जिथे अकबर दे बाबे दे मातमी बैठे हो, थोड़ी हाय बुलंद होवे, आवाज़ आंदा मैं तेरी जंग वेखण ना आई। हुसैन मैं तेरे बाबे अली दियां बड़ियां जंगां डिठियां, मेरा बचड़ा इंज दी नमाज पढ़ ना किसे पढ़ी होवे ना कोई पढ़ सके, इंज दा सजदा देओ मेरा नमाजी बचड़ा। मैं सच्चे मां दा हुक्म मन के हुण चुप करके ज़ीन तो ज़मीन ते आ गया। बस 5 तो 7 मिनट की मेरी मजलिस रह गई है, मैं बैंड करा जुल जन आवे तुसा रज के सलामी करो, रज के मुकाना दो, ले बैठा जुल जना पहले कदम ते पता लग गया जो मेरा सवार लह गया। 17 कदमां ते भजन गया ते बमुश्किल अपने आप में रोका, सवागां चलियां ते शबीर वाले पासे मुड़े। जिसले जुल जना मुड़िया ना, ये हरामी ऐलान करके आदे ने शबीर दे जुल जना शबीर तई नहीं पहुंचण देना। लफ्ज़ ही थोड़े मिजाजा का, इससे सारियां दी हाई निकल सी। हाँ शबीर दे जुल जना को भेजन, शबीर ती बुजुर्गों नहीं पहुंचण देना। इस लांती दा हुक्म आई, ये अगू आके जुल जना रोकेंदे हैं ना, शबीर दा जुल जना इन्हों जीन चु लहा के पैरां च कुचल के 5 7 या 9 बंदे मार के ना हुसैन दा घोड़ा आसे पासे देख के अपनी बोली च बोल के आदा अकबर दा बाबा किथा लथे, मैं गुलेंदा वदा मैं कुआवण नहीं देंदे। ओ मैं दरैन कुर्बान करा, हौसले नाल जी नौकरा नौकरा नौकरा। यार कितने दर्द वाले लोग हो तुसी। गरीब आदे सीधा लगा गरीब से सीधा लगा, करीब आए थोड़े आंसुओं की कसम करीब आए। मौला मेरी गलती ना फरमाया नहीं, अपनी मर्जी ना थोड़े आंसुओं की कसम आवाज आंदा नहीं, अल्लाह की मर्जी ते मां दा हुक्म मन के मैं चुप करके जीन तो जमीन पे आ गया। ते मौला हुक्म सैयद आदा तू टुर वा, गोली दराज करो मैं वैन करा। ते वैन का इस्तकबाल हाय करके करे सारे, कि बंदा हाय ना करे तो तोहीन होंदी मसाहिब दी, हाय सारे करे। वैन का इस्तकबाल तुसी अपने, अगर अपना कोई ना रोवे तो बेगाना कोई नहीं आ रोंदा, तुसा ही रोवना जेड़े अदरात ले बैठे हो रोमन वास्ते। मैं सुन क्यों हाँ, आवाज आंदा तू टुर वा, मैं राजी हाँ, मेरा अल्लाह राजी है। घोड़ा अपनी बोली च बोल के हैवान दी तेन वफा सुने सा तेरी हाय मजलूम दे मिंबर तई आवे। हाँ आवाज आंदे तू टुर वहीं, घोड़ा अपनी बोली च बोल के आदे ते मौला तुसी गरीब आदे मैं सजदा रहे। ओ मैं दरैन कुर्बा मरफत वाले बंदे दी हाई निकल सी। जिसले हुसैन आखे ना मैं सजदा रेवना, बावें हैवान आई ना अपनी बोली च बोल के आदे ठीक है मौला तुसा सजदा दियो, मैं तुहानू अपनी अकीदत दा काबा बना के तुहाडा तवाफ करेना। सारियां दी हाय निकल गई है यार, बेबस तुहाडी हाय निकल गई है। मां हुसैन दी तुहाडी हाय कबूल फरमावे। इस हाय दे बदले अल्लाह तुहानू करबला ले जावे, इस हाय दे बदले अल्लाह तुहानू शाम ले जावे। दुआवां ही मंगदे हो, एडी कबूलियत वाला माहौल होवे ते दुआ मंगिया करो। हाँ जल्दी कबूल होंदी है, रोंदी अखी नाल दुआ। मैं दरैन कुर्बान करा सदके होवां। हाँ एक सवाल दा जवाब दो ते वैन करा, एक सवाल दा जवाब दो। हुसैन सजदा देवना शुरू कीता है, हुसैन दा जुल जना हुसैन दे चौगरदू चक्कर वदा लैंदा है। ये हालत है मैदान दी मकतल दी। मेरे को पूछो सन दसा खैमा दी केड़ी हालत है, एक सवाल दा जवाब दो। हाँ मैं वैन करा, मैं सदके होवां। मैं अक्सर अदराना भजा बई इत्थे मजलस दे विच किसी बंदे नूं निंदर आ जाए, ये गल तवज्जो नाल सुने तो सारे हाई करके जवाब देवे मैं वैन करा। या अपने घर किसी बंदे नूं निंदर आ जाए तो बंदा जिसले सम के उठता है तो बंदा पूछता है ना समन तो पहले जड़ा मेरी अखी के सामने मंजर आया, बोलो पूछता है ना, रो ते भावे न रो तेन मुहम्मद दी जख्मी धी दा वास्ता है, एक बार रो ते भावे न रो। मैंने हाय करके बोल के जवाब दो, जदा हुसैन दी धी सुती है किथा आई? होए बोलो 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 जवाब दो, प्यू दा सीने ते ना बोलो किथा आई? ओ मैं दरैन कुर्बान करा, कितनी सोहनी हाय की ने बेबस। मैं उठी है ना जिसले वैन पे करदा ते वैन दा इस्तकबार जवाना दा हक बनदा हाय करके, बुजुर्ग तो सोहने रोंदे बैठे। जिसले उठी है ना तोड़ी हाय दी कसम है, एक बारी मेरी सैन सज्जे डिठे वत खब्बे डिठे, अक्ल मार के आदी है फूफी अम्मा मेरा बाबा किन गया है? आवाज आंदा बाबा लह गई। कोशिश करी हुण मंग ले, जिंदगी दा नहीं पता मता मेरी है कहंदी आखिरी मजलिस हो गई। अकल मार के आदि अम्मा दुआ मंग मैं बाबे दोवें दियां
बीबियां दी सकीना किवें वैसे घोड़े नाल घोड़ा नेज़े नाल नेज़े तलवार नाल तलवार है। बीबी हकल मार के आदी अम्मा दुआ मंग मैं बाबे दो वेंदियां ओ जवानो जूजी दफा कह त्रीजी दफा नहीं आखा दरवाजे दो कण करके खड़ गई है। हकल मार के आदी अम्मा मैं नहवें दी लेकिन मेरे सवाल दा जवाब दे अम्मा उन भी मह रमजान दी सुबह तुहानू याद है तुसां त्रै भेणी सर ते बुरके पा के मस्जिद दे दरवाजे ते क्यों गईयां वे। बीबी आदी क्यों न वंजुआ साडे बाबे नो जराब जो लगी आई। हकल मार के आदी अम्मा इंसाफ नाल दसा तेरे बाबे नो मारा ना लाएगा मरीमना लाएगा। आवाज आंदा मेरे बाबे नो 9 लाख रुपया मरे दे मेरा 3 दिहाड़ा दा तसा बाबा है। अल्लाह मान बनने की करबला कौन आदा थक पैन शिया जी नौकरा नौकरा में हर अदादार दा नौकरा भैया बुजुर्गों दो इजाजत जितने बुजुर्गों में थोड़ा बेटा जितने नौजवान हो थोड़ा भाइया कोशिश करे हर बंदा मुकान शामिल होवे कोई बंदा खाली झोली न जावे। अध रात ले जो बैठे हो हर बंदा मुकान देवे। ओ जवानो हुण मेरी सैन हकल मारी अम्मा फिजा जल्दी कर मेरी धी नु ले वंज। ओ जवानो सैदा दी डाई ने इन करके मासूमा सैन नु चाहे त टुर पईए। ओ जवानो टुर पईए मैं सारे लब छोड़ के तोड़ी हाई दी कसम याद राना औखी तबा में सौखी प्यो दे कोल आइए। प्यो दा मोड़ा हिला गया दिए बाबा जाग धी मिलन आई हाय। आज पढ़ना नहीं तेरिया इन्हां दीवारां ते लिख वैसा जे प्यू ते धी केडे औखे मिले जेड़ा रंग बनाई बैठे हो मजलिस दा। ओ जवानो दूजी दफा कह जागया धी मिलन आई। उठ फाल ते गिर धनवाद मजमा कोई जवाब नहीं आया। तुहाडे हंजुआं दी कसम तुहाडी हाय दी कसम जदा कोई जवाब नहीं आया। हुण मैं बंदा वेखना जेड़ा दा मजलिस च वैंदा ते रोमन नहीं आंदा। अल्लाह दवाई हो जवैन कीता जो करबला दी जमीन च भम आया है हल्ले लग गई है करबला दी जमीन जदा कोई जवाब नहीं आया। धी प्यू दे पास लेके आ दिए नहीं जा पे बोलेंदा मैं दरवे बुढ़ी धी मिलन आई। अल्लाह मान हाय कर छोड़ो सारे जी नौकरा नौकरा भाईजा नौकरा मैं डरदा खड़ा जेड़ी हाल जी नौकरा भाईजा नौकरा मैं हर अदादार दा नौकरा आवाज आंदा जा गया बुढ़ी धी मिलन आई। अल्लाह गवाए अजा रज के प्यो ते धी नान मिले ओ हरामी आया जे दीन दा काबा ढाए। जिथे जिथे अकबर दे बाबे दा मातमी बैठे ओदी हाई दसे सी ते मातम दसे सी सरदा जो इथे मातमी बैठे। ओ जवानो अजा रज के कोई नान मिले हुण तैयारी करो ते मैं तेन हुसैन दी शहादत एक सतर सुनावा। मैं आप पाक मेरे मौला दा जुल्जना सी पहले ना वे इन्ना सारा साल इंतजार किया सुबह तो लेके हुण तक इंतजार किया ने। ओ जवानो मिंबर दी कसम अज रज के नान मिले ओ हरामी आए जे दीन दा काबा ढाए। अकल मार के आदे हुसैन तू टुरेंदा या मैं टुरा। आवाज आंदा मैं फिजा जल्दी कर मेरी धी नु ले वजे बड़ा जालिम जुल्म करे सी। ओ जवानो तोड़ी जवानी दी कसम सैदा दी डाई ने इन करके मासूम हुसैन नु चाहे त टुर पई तैयारी करी एक मसाहिब दी सतर पढ़ा। ओ जवानो टुर पई मासूम हुसैन दा मुंह बाबे दो वेदी वेंदी है। ओ जवानो मिंबर दी कसम अजा 7वें कदम ते नान गए जो ही हरामी बोसाए गाए मोहम्मद ते पहली बेअदबी कीती है। फिर तले ओ मेरे को मिंबर दी कसम है। ओ जवानो अजा 8वें कदम ते नान गई हरामी दूजी जरा मारी उसले सकीना डाई दे गल चुबावा कढन लग गई है। उसले रो रो के आदी अम्मा मेरा बाबा कल्ला पिया मरी नहीं हाय। ये बनने की करबला हर बंदा सिर ते हाथ मार लवे वाजिब समझ के एक बारी सारा मजमा सिर ते हाथ मारो। आवाज आंदा अम्मा मेरा तसा बाबा थोड़ी मदद फरमाना जी बाबा मैं नौकरा हुण मेरी सैन भज पई है तुहाडी जवानी सलामत रहे तुहाडे आंसू कबूल होवेन। हुण मलक जी जिदे वेदा हर बंदा पिया रोंदा है ओ कोई बंदा नहीं बच गया जिंदी अख च आंसू ना होवे। आवाज आंदा बाबा मेरा तसा बाबा जी बिस्मिल्लाह मैं नौकरा हुण मेरी सैन आके प्यू दे उत्ते भज पई है झण पई है कातल दे पासे देख के रो रो के आदिए मरेंदा ही मैं अपना गल प्यू दे गल पे रख दी है। आवाज आंदा कट्ठा खंजर
اس سے ہاتھ پکڑو، اس سے ہاتھ پکڑو. حوصلے نال جوانی نصیب ہوئی ہے تا کربلا دا ماحول بن گئی ہے. میں ڈردا کھڑا جی بسم اللہ جی نوکر حوصلے نال میں ڈردا کھڑا تواڈے تو جڑی حالت بزرگ جوانوں بن گئی ہے. او جوانوں بی بی جھڑ پوے شمر ہٹا چھوڑیا. ہن بانی مجلس تسی او توڑ پے جڑے بندے کھڑ کے روندے پے ہو منی سے پڑھا ہن جی سطر بول کے جواب دیو. تسی بانی مجلس ہو سارے مجمع کولوں میں پوچھدا پیاں میں ڈردا کھڑا جڑی حالت بن گئی ہے تواڈی او جوانوں میں آدراں دا بی بی جھڑ پوے شمر ہٹا چھوڑیا. لفظ میرا سمجھے، لفظ سمجھے. اگر سمجھ چ آ گئی ہے نہ جوانا مر ونجنے جڑی حالت ہے بی بی جھڑ پوے شمر ہٹا چھوڑیا. ہن سر چاہو تے میں تینوں اشارہ کر کے دساواں شمر کیڑے رنگ نال ہٹیندا ہے. اللہ گواہ بی بی جھڑ پوے شمر ہٹا. ہن میری سین چادر لائیے دریا دو دوڑیے عقل مار کے رو رو کے آدیے پیا سائیاں کڈ کڈ قتل کریں دئی میرے پیو کو شمر کمینہ آدیے ہر ضرب تے تیرا یا حسین. مر ویسو حوصلہ کرو مر ویسو. میں ڈردا کھڑا جی. اچھا پڑھا سطر تھوڑا ساتھ دیں ہو پڑھا جی پڑھا بولو میرے نال. ملک جی منیر جعفری صاحب کوئی بندہ مر گیا تنویر علوی ذمہ دار نہیں. اے پاکاں دا ممبر ہے نقیب ممبر سے اے بادشاہ دا نام ہے. اے قرآن تو گھٹ نہیں میرا ہاتھ ہے. جے غلط پڑھا تیرے رواں میں کہنا اکھاں زہرا میری شفاعت نہ کرے. میں اپنی نہ گناہگار اکھاں نال روایت پڑھی ہے. ہن مر دیو تا مر جاؤ تو چنگی موت تا کوئی نہیں. او جوانو ایک باری سارے سر چاہو تو میں نے ہائی کر کے بول کے جواب دینا نے. سر چاہو تو میرے دیکھو میں پیادا حسین دی دھی منتا جو کریں دی رہیے حرامی منیے یا کوئی نہ. اللہ گواہی حرامی خنجر زمین تے رکھیا ہے. معصومہ دے دوئے ہاتھ ہی کاتھ چ نہ پینا. ایو جیا پیار ودھایا بی بی مٹی تے جھڑ پئی ہے. دریا دو دوڑی ہے ہکڑ مار کے رو رو کے آدیے آ نیندر گئی اساں اجڑ گیا ہے کیڑی جھاتے ڈیرے لائے نی. آدیے اٹھی جاگ چاچا بس کراں بولو بولو. ہاتھ نہ جوڑو ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں جوڑنے. میں نوکراں ہاتھ نہیں جوڑنے. میں کوشش کریں نا جڑے 2-4 بندے بچ گئے ہو تساں بھی شامل ہو. وہ زندگی دا نہیں پتا جی بابا. میں نوکراں ضرباں چل دیاں رہیاں دھی آندی رہی ہے. ہائے ہائے کرو یار. ذوالجناسی میں آپ پاکستان دے ذوالجناسی پہلے نہیں لائے منا نیاز حسین تو ان بطول دا واسطے انہاں جو جڑ گئے ماتم تے انہاں دی سارا سال دی حسرت انہاں دے چہرے تے ویکھو زرد ہو گئے. او جوانو ضرباں چل دیا رہیاں تے دھی آندی رہی ہے. ضرباں چل دیا رہی ہے دھی آندی رہی ہے. ہائے ضرباں چل دیا رہی ہیں تے دھی آندی رہی ہے. ایک سوال کرے سا ملک جی منیر جعفری صاحب ایک سوال میں کرے سا پورے مجمع نال. میں تہاڈا نوکر بن کے ایک سوال کرے سا. اگر کہیں بندے جان بوجھ کے جواب نہ دیتا میں محمد دی دھی نو اس بندے دی شکایت کرے سا. اگر جان کے کسی بندے جواب نہ دیتا لفظ ڈوکھ ہے. ضرباں چل دیا رہی ہیں دھی آندی رہی ہے. ہن سر چو جنہ ماتم کرنا ہے. اللہ گواہ آخری ضرب چلیے قرآن 2 ٹکڑے ہوئے. ہائے نہیں آندی ہائے نہیں آندی. تیرا کوئی پتھر دا دل ہے. ایک باری بولو سارا مجمع بولو. ایک باری ہائے کر کے بول کے جواب دو. جڑا سوال میں پوچھنا چاہنا چل گئیاں 13 ضرباں کس کیا غریب. ایک باری سارے ہاتھ چاہو جڑے ماتمی ہو جڑے ہلکے دے ماتمی ہو ہاتھ چاہو. سارے ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہو. ڈھیر سارے ماتمی ہو. اکبر دے بابے دے چل گئیاں بھائی جان 13 ضرباں چل گئیاں 13 ضرباں. میں تیرے جگر ہاتھ پاؤں جگر سنبھالے
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਚੱਲ ਗਈਆਂ 13 ਜ਼ਰਬਾਂ حسین دی شہادت دے بعد تو ان محمد دی زخمی دھی دا واسطہ ہے بول کے ہر بندہ جواب دے وے حسین دی شہادت دے بعد اس حرامی حسین دا سارے انچ آئے بولو انچ آیا بولو انچ آیا بولو یار کیویں چاہیا جوانوں ممبر دی قسم ہے یہ حرامی سر چاہے 4 سالاں دی دھیے جڑی اگوں والا یہ رو رو کے آدھی ہے تیکوں چاون دادا نہیں آندا میں کو سر بابے دا چاون دے ہر بندہ سر دا ماتم کرے ہر بندے تے واجب ہے وہ بندہ سر دا ماتم کرے مارو سر تے ہاتھ سارے جی بابا میں نہ کراں اشارہ کرے سا تھوڑی ساری آواز ڈبل کرو میں ایک دی آخری وین پڑا جنہ گھرہ تھی رومنے دو اجازت بانی مجلس وہ جوانوں ممبر دی سارے سر چاہو تے میں در ویکھو اے وین کرے سا اسے وین تے زل جنا سی وین دا استقبال زل جنا دا استقبال سر تے ماتم کر کے ہائے کے کر کے کرے وہ جوانوں ممبر دی قسم ہے اللہ گواہے میں پیادہ پہلے دھیوے دی رہی ہے تے پیو مری داری ہے ہائے پہلے دھیوے دی رہی ہے تے پیو مری داری ہے تو تھکیوں سے ماتم کر کر کے میں ماتم کراں میں پیادہ پہلے دھیوے دی رہی ہے تے پیو مری داری ہے کیڑا بندہ جڑا ہائی نہ کرے سی اللہ گواہ ہونے کیوں جوے لائے ہون پیوے دا پیے تے دھی مری دی پیے حسین تڑ پائے تے رو رو کی آدھنا میں دی غربت دیکھئے باس بھیرا میں دی دھی گوش نر مرے نہ پہ میں دے دا پیاں رہیے ہاتھ بندی او تو ظالم ظلم کرے نہ پہ حسین ماتم حسین بات ڈبل کرو اس ڈبے دا منہ میرے والے پاس جی میں حضور جناب ممبر دے قریب لائے ہو آواز بدھا تھوڑا سا آواز بدھا زندگی کا نہیں پتا ہولی تھائی روکویسو زندگی دا نہیں پتا رکھ ویسو اتھا ہی رکھ ویسو اور سارے سلامی کر کے ممبر دے قریب رہے ہو زل جرا ممبر دے قریب رہے ہو مارک کسے نہیں ملنا ممبر دے قریب رہے ہو سارے مادمی آؤ ممبر دے قریب سارے مادمی آؤ ممبر دے قریب سارے ممبر دے قریب آؤ جی بابا میں نہ کراں وہ جوانوں کس کیا کربلا دا غریب کس کیا کربلا ہر بندہ سر پہ ہاتھ مارے تو انہوں زینب دے بندے ہاتھ واسطے ہر بندہ ماتم کرے آواز بدھا وہ جوانوں بول کے جواب دیو حسین دی شہادت دے بعد گل مک گئی آئی بولو مک گئی آئی گل نہیں مکی تو نیزے ہوا چ بولا تو ان بھائی جان میرے کو پوچھو انہاں نیزیاں تے کیڑی شے آئی